نہیں چھڈاں گے پیار دے دشمناں نوں۔ کدی نہیں۔ جنہاں نے ساڈے تے ظلم کیتا، کدی وی سکون دیاں نیندراں نہیں سون گے۔ اوئے، اسی اوہناں دیاں نیندراں حرام کر دیاں گے۔ میرے نال دی کدے نکل گئی؟ اللہ، میرا لباس ہی لے کے وگ گئی۔ او مینوں لگدا ہے کوہ قاف دی طرف روانہ ہو گئی ہے۔ چل لے اوہدے مگرے۔ بابا بھگت جی، ہور کنی کو دیر ہے؟ آ بچے، یعنی کہ نکے بچے، بابے دا منتر 15 منٹ ہور چلنا۔ شنک کر بک بک وے، توں میرے ول تک وے۔ اوئے، منتر دے وچ نہ ہل۔ لایا تے چبڑاں دے وی ولاں وچوں آ کلو کتھوں آیا۔ اے چپ۔ بابا جی، مینوں آکھیا جے ولاں وچوں آیا۔ ہن بچہ چل، کتھے تیرا گھر ہے؟ کون تینوں تنگ کردا پیا؟ میں انہاں نوں مڑیا میٹ کر دیساں۔ چلو جی۔ آ جا۔ اے ابا۔ ہاں۔ آ میری اماں نوں تے میری سوانی نوں توں سالن روٹی تے لا دتا ہے۔ اے آپ اوتھے بہہ جاویں ہے تے ول سک لویں، کدی اماں تے میری سوانی نہیں وی ہوندے۔ بہت اچھے، میں تیرا پیو ہاں، کک نہیں ہاں جیہڑا اوتھے سالن بناون سکھاں۔ میں وی تاں سکھا ہے۔ سکھا۔ ہاں۔ اوئے، اوئے ابا، اوئے ابا۔ اپنے گھرے وٹے کون ماردا ہے؟ میں کھو جا۔ کیہڑا کاتوں ویکھ، کتے دا پتر بال ہوسی۔ اوئے، اوئے ابا، اوئے ابا۔ اندر لک چلیے۔ لا، اے او ٹریکٹر دے ہل واہندا واہندا ای چبل جیہی، بھئی لگدا او وٹے مذاق نال ماردا پیا۔ آ جا، بہہ چلیے۔ یار چبل جیہی آ۔ اوئے ہوئے۔ میرے تے ساہ ہی سک گئے۔ ہائے۔ اوئے ہالو، ابا، اوئے ہالو۔ اوئے، ابا۔ اوئے ابا، منجی کدے بدھی کیتی کھلا اے۔ اچھا، بڑا انسان آ۔ اوئے، ایڈے رکھ اینوں۔ چٹے ڈینہ نال پتر نوں ڈرائی کھلوتا بجائے حوصلہ دیون دے۔ او میں تینوں کی حوصلہ دیواں؟ میرا آدھا حوصلہ ختم ہویا کھلوتا۔ او ساہ نال ساہ نہیں رلدا پیا۔ اے ابا، تیرا ساہ نال ساہ نہیں رلدا پیا تے میرا کدوں کوئی ساہ نال ساہ رلدا پیا؟ آ مینوں ہک تاں دس، کدی کوئی پرانی منت تاں نہیں لانی؟ یا مینوں لگدا ہے ہوائی چیزاں جیہڑیاں نا، ایہہ اپنے تے حملہ کردیاں پیاں نیں۔ منت دا کوئی سوچ آپاں لاویے۔ نہیں پتر، منت تے کوئی نہیں دینی۔ تیری بھوئی آئی جنت، میری بہن، او ایہہ کسے نال عشق کردی آئی، ادے نہیں دتی تے کسے ہور نال پرنا ٹھوکی آئی۔ اے ابا، مینوں لگدا ہے ایہہ انہاں ہی کوئی تعویذ تبوذ کروائے نیں۔ میری من جے ہن ہٹدی تے ہٹا لا، اوہنوں چا دیویے دوبارہ۔ پتر، مڑ تیری ماں جاندی ہے وٹے تے۔ ماں جاندی ہے؟ ہاں، جے ماں گئی تے فیر تیرے والی سوانی وی جاسی، او اوہنوں لئی ہوئی انہاں گھروں۔ مڑ ابا وٹے جل۔ آپاں وٹو وٹی ہو رہے آں اس حساب نال تاں۔ بہہ چل، بہہ چل۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ شیر دل ابا بن، شیر دل۔ او کی شیر دل بناں یار؟ او پتر، دل تاں بڑا وڈا ہا، پر انہاں وٹیاں نے دل ہلا چھڈیا ہے۔ اے ابا، آ جا۔ اے ابا، آ جا۔ اوئے آ جا۔ اوئے آ جا ابا۔ اوئے آ جا، اوئے۔ اوئے، اوئے۔ اوئے اندر ہی آ گئے تے باہر جا کے کیہڑے بندے رہ گئے؟ خنزیرا، موٹر سائیکل خراب کر کے سانوں ہی نال پیدل ٹور لیا نا۔ او یار، توں نا اینوں تھدیں نا، میں آپ تھکا ہاں، توں اتلا گلاں کردا ہاں۔ اینوں انج چلا دفعہ۔ اگاں ٹر تھتا ہے نا، اگاں ٹریا چل تھتا۔ او توں ایدے آئیں نا، ایدے چلا اینوں۔ میں تینوں آکھیا بنکھڑ نوں نالے نوں کھچ لا۔ تسی دوویں جنے رولا پائی ودے نے، گندی جئی موٹر سائیکل لے کے آندے چ میرا کی قصور ہے؟ اوئے چپ کر کے کھلو، نک چ وال پٹن والی مرچنی آ۔ اگے میں ذلیل ہویا ہاں، اوہ نہ تینوں میں کٹن ڈھے چھڑاں۔ توں چپ کر تے کھلو وے۔ تے بھرجائی دا پریشر پاندا پیا۔ کھلوتے جیہڑی جان نال کم دا کار دا شو بنائی کھلا۔ ایدوں موٹر سائیکل چلا۔ اوئے چپ کر کے کھلو، ایڈا توں بھرجائی دا ویراگی۔ اگاں ٹور موٹر سائیکل تے چلیے۔ آ تینوں موٹر سائیکل دی پیڑ پئی کھلوتی اے، میں ٹورنا، چل بہہ جا۔ چل آ نی۔ او چن، میں تھکا نا، آ تیرا پیو کھلوتا ای، چلینا چلا، نہیں چلینا نہ چلا۔ اماں جلدی کر لے، چوپی آون والے، ہن تاں بھکھ لگی ودی ہوسی۔ نی میری گل سن نی سیانی چوکھی۔ او بھینے میرا پتر اے، انی کوئی نہیں، میں روٹیاں پکیندی بیٹھی آں۔ آ روٹی توں ویکھ گھتی، آوے تے سہی بخت والا۔ اماں، میں کدوں آہندی پئی تیرا پتر نہیں اے؟ تینوں پتہ ہی اے کہ او بھکھ دا کنا کتا اے۔ نی آ جنی مرضی روٹی کھاوے، نی میری دھی انج نہ بولی کر، او موڑی تیرا بجاجی خدا اے۔ ہاں ہاں، چنگا اماں، توں صحیح اے، صحیح آکھدی پئی، ہن نہیں گل کردی میں اوہدے بارے انج۔ میری دھی، بندہ بن کے سنت نال جیہڑا کم آکھاں، اوہ کیتا کر۔ اے نالے اج دی تینوں معافی، پچھاں ایویں دی گل نہ کریں۔ میرے پتر سن لیا یا میرے سائیں سن لیا، او ایہہ جو کتی طبیعت اے، او ٹھڈیاں مار مار کے تیرے ناساں لہو کڈھ چھڈنا۔ ہاں اماں، ہن نہیں آہدی آں۔ چن، آ کھوتی ویچ، جیہڑیاں میریاں پنجیباں کھڑیندیاں، مینوں پنجیباں لے کے دے۔ او میری جان، میں کھوتی نوں کترا پایا، کترا کھا جاندی، تھوڑی رج جاسی، فیر میں ویچ کے آپدی شہزادی نوں پنجیباں لے دیساں۔ پٹھے پاون نال ایہنے نہیں وکنا، کوئی وپاری لبھ تاں وکسی۔ آ کملی عورت آ، اینوں تاں پٹھے پائے نیں، تھوڑی رج جاسی، وکھیاں باہر کڈھ آسی، تے رات دا وپاری نوں فون کیتا اے، او آون والا، تاں میں ایتھے کھڑا واں۔ چل پہلے تے مینوں دسیا، ہن مینوں سمجھ آ گئی۔ او آ گیا وپاری وی لے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چن مائی، کی حال اے؟ ٹھیک اے۔ چن مائی، کیہڑی کھوتی ویچنی؟ آ کھوتی کھلوتی، ہور اے باندر کھلوتا اے۔ آ کوئی ول جی کوئی نہیں کھوتی اے، کی اے گھیس جی متھے لا چھڈی اے۔ چن، اے کیہڑے ملک چ وپاری منگا لیا ای؟ او میری شہزادی، اے ملک ایسے دا اے، لیکن علاقے ہور دا اے۔ او یار، علاقیاں نوں چھڈو، کھوتی دے پیسے دسو کنے لینے نیں؟ میں تاں لینا 30,000 روپیہ۔ کوئی جائز کر یار۔ جائز کر کے تینوں دسیا ای۔ چل، جنہاں چ وکدی اے، اینوں کڈھ تے مینوں پنجیباں لے کے دے۔ صبر تے لے لے، تینوں پنجیباں لے دینا واں، حوصلہ تے کر لے۔ 30,000 روپیہ۔ 6000 دی کھوتی دے۔ ایہدا منہ ویکھیں، آ جیہڑے تیرے دند نیں نا، میری کھوتی ورگے نیں بالکل۔ کوئی گل کرن والی کر توں وی۔ مچھاں آپدیاں ویکھیں نا ہنڈل والیاں، نگاہ مار، کھوتی لئی کنے دی اے؟ بڑا ایڈی ساری کھوتی اے۔ پیسے جائز منگ، کھوتی دے پیسے ہوندے نیں، تے گھیسی دے پیسے نہیں ہوندے۔ اے میاں، توں لینی اے نا کھوتی؟ ہاں جی۔ تے روپیہ 20,000 دے چا، نہیں لینی تے فیر مرضی تیری۔ 10,000 دی ہاں یا نہ؟ چل دے دے۔ 10,000۔ دے دے دے۔ چل بھئی دے، بہتی کاہلی اے۔ اینوں پنجیباں لے کے دے دیواں پہلے۔ اجکل اماں کچ موتی پنج پتی کیتا آیا، تے کندن ونجا پھوٹ پتی چھن پتی آیا، تے کڑکڑ ونجا پتی چھن پتی کیتا آیا، تے بس۔ بابا جی۔ ہاں جی۔ ہن تاں کوئی شے وی سانوں نہیں تنگ کردی جی۔ میں ہر شے ختم کر چلیا، گھر انہاں the change ہو گیا۔ تساں خوشی رہو تے خوشی اتھے رہو۔ اے بابا جی، ہوائی چیزاں جاندیاں رہیاں نیں، اے تاں کتے بھونکدے پئے نیں۔ ابا، مینوں ایویں لگدا پیا۔ میرا تے جی پیا ڈردا ای۔ ہاں، ہوائی چیزاں چلیاں گئیاں۔ اے میں بول رہیا ای، ادوں کتے انہاں نوں پائے رہے نیں۔ چلو شکر اے، ساریاں بلائیں ٹل گئیاں ہن۔ ہاں، ہن اتھے نہیں آ سکدیاں۔ مینوں میری 30,000 فیس دیو۔ ابا، دے دے، دے دے۔ ہاں ہاں، دینے آں میں۔ اوئے، اوئے، اوئے۔ میں پورا پنڈ کھا جاواں تے ہڑکار نہ ماراں۔ انہاں میرے پیار نوں میرے کولوں جدا کرن دی کوشش کیتی آ۔ میں انہاں نوں نوچ کے کھا جاواں۔ اے کم بھاڑا ای۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔ ہن ڈگ نہ پویں۔ سدھا کے ٹر، تینوں بیماری پوے۔ ہیں؟ اج مڑ ککڑ آنڈا نہیں لایا۔ دانے تے اگے نالوں تیز چگدی اے۔ مینوں لگدا اے آنڈا میں نہ کھاواں تے مینوں الرجی نہیں ہوندی۔ تے ایہہ ککڑ جیہڑی ہے، ایہہ مینوں لگدی آلو بنیسی مینوں۔ او چاچا ننے۔ ہیں؟ ایہہ کون ہے؟ او کیہڑا ہے میرا پتر آ گیا، لگ گیا۔ او بھاؤ، او ویکھ کھچر بھوتیا کھڑا تے مینوں نال لے جا۔ کچھ وی نہیں ہوندا، آ جا۔ ٹر۔ ہائے، آہ خنزیر کیہدے بنھ آندا نال؟ آ جا، آ جا، میری دھی نوں راتی 12 وجے دھوان والے آ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے اینوں کدے لے آندا ای میرے بوہے تے؟ چاچا ننیا، آ راتی 12 وجے میری بھرجائی میرے بھرا نوں چھڈ آئی اے گھر، اسی اونوں لون آئے آں۔ چھڈ آئی اے کہ راتی 12 وجے بھجائی گئی اے؟ میری گل سن، کھلے وال بچی دے، پیروں ننگی، مینوں ایہہ دسیں، او راتی 12 وجے ساکدی پریشان ایتھے آن وڑی اے۔ بڑا بھائی بھجدی اے او تاں، پتہ نہیں اونوں کوئی چیتے والی ٹریننگ سکھائی اے۔ میرے او ہتھیں نہیں آئی اے۔ جے ہتھیں آ جاندی تے تیرے بوہے تائیں میں اونوں نہیں آون دیندا ہا۔ اکھے، میں تیرے بوہے تے نہیں آون دینا۔ او مینوں ایہہ دس، راتی 12 وجے او کیتا کی اے؟ کیوں بچی نس تے آئی اے؟ اوئے ابا سوہرا، اوئے میں کجھ وی نہیں کیتا۔ میں یقین جان پیا ہویا، جو کیتا اے اوہنے کیتا اے میرے۔ اوہنے کیتا اے؟ 12 وجے بچی گھروں اکلی۔ چاچا، ہک منٹ، ہک منٹ۔ میرا ایہدے نال کوئی تعلق نہیں جی۔ بھرجائی میری ویسے ہے کدے؟ او گئی ہوئی آپدے نانکیاں تے۔ نانکیاں تے نہیں جانا؟ نانکیاں تے نہیں جانا۔ نانکیاں تے نہیں جانا تے نانکیاں کیوں گھلی؟ جے تیرے بوہے تے آئی اے، میری رن تے توں دوئے بوہے تے ٹور دتی۔ اوئے اگے جدوں ہی بچی آئی اے، دوئی جگہ توں طلاق ہوئی اے سو۔ 12 وجے دنے آندی آئی۔ ہن دس، راتی 12 وجے او کیتا کی او خنزیر آ؟ اوئے ابا، میں کجھ وی نہیں کیتا۔ کجھ وی نہیں کیتا؟ کجھ نہیں کیتا؟ ہن گئے کہ نہیں گئے؟ چبڑ جے، ہک ککڑ آنڈا نہیں لیندی پئی۔ بیگم جی، انہاں نوں جوڑ وی لؤ ہن۔ میرا بڈھا سائیں، مینوں ٹھنڈ لگ رہی اے۔ اوئے میں صدقے جاواں آپدی موم بتی توں۔ جے توں آکھیں آنڈے ابال تے میں آپدی بیگم جو ایتھے لے آواں۔ ہاں تے لیا کے دے، پھلاں ورگی بڈھی نہیں تینوں لبھی؟ پھلاں ورگی؟ او میں کیہڑا دھتورا ہاں؟ او میں وی آپدی ماں دا لاڈلا پتر ہاں۔ جیندا توں لاڈلا پتر ایں، او تے قبراں ای ٹر گئی اے تے اٹھ، مینوں ٹھنڈ لگدی پئی آ۔ بیگم جی، ایہہ سردی دا میں حل کڈھ لینا۔ آ چل میرے نال، انہاں ہتھاں نال تینوں میں سیرا پکا تے کھوانا۔ آ گل کیتی او نا میاں جی کم دی، چل پھڑ میرا ہتھ۔ آ بیگم جی۔ دو جوانیاں ملیاں تے پئیاں پکاراں پیار دیاں۔ جی بابا جی، رج گئے جے؟ ہاں ہاں، رج گئے ہیں۔ کھانا کنے بنایا؟ ایسے بال بنایا سی، ہور کیا بناونا؟ جی میں نہیں بنایا، میرا بھرا چپی بنایا ہے۔ کھانا ٹیسٹی بنیا ہویا سی، بہت اچھا بنیا سی۔ اسے طرح اسی آندے رہساں تے ٹیسٹی کھانا کھاندے رہساں۔ او بابا جی، جدوں دا تسی ساڈے گھر پیر رکھیا ہے، میں آہنا خیراں ہو گئیاں، خیراں۔ خیراں کی تے رحمتاں ہو جاسن۔ بابے نے ہن پیر پا جو لیا۔ نوری، کوئی بکری کھلوتی، میری نظر گھٹ ہے۔ کھڑی ہے، کھڑی ہے۔ وڈا مال ہوسی، وڈا مال۔ ایہہ دس، تیرا بھرا جگا ایتھے کہ نہیں ہے؟ جی، سانوں پتہ ہے خیراں تاں ہو جانیاں نیں۔ جے تسی آکھو جگے نوں ملنا جے تاں میں سدوا لینا۔ مینوں لگدا بابے جی اودھر کھلے، سدوا لو۔ اچھا۔ نہیں نہیں، ملن دی کوئی لوڑ نہیں، دور رہوے، دور۔ ہاں، او بابا جی، ایندا کی مطلب ہے؟ او دور مطلب ہے کہ باہر جاوے، ڈالر کماوے، دبئی جاوے، انگلینڈ جاوے، کینیڈا جاوے۔ جی ماشاءاللہ، ماشاءاللہ، بابا کنا چنگا ہے۔ ایہہ چوپی دا بابا چنگا نہ ہووے تے ہور کی ہووے، مندا ہووے؟ ہن اس طرح کرو، جیہڑا بکری دا کن کھوتا ہے پنجواں، ایہہ دیو سانوں، تاکہ وڈا مال آوے تہاڈے کول، آسٹریلیا دی گاواں آون، وچھے آون، جوٹے آون۔ میں تاں آہنا جگے دے ہتھوں میں تہانوں پھڑاواں ایہہ بکری دا کن۔ نہ، نہ، نہ۔ اونوں رہن دے۔ ہاں۔ اوہنوں رہن دے، اوہدے ہتھاں چ مقدر نہیں ہیگے۔ اوہ بدقسمت چھوہر اے، بدقسمت اے۔ اچھا۔ ہاں، بختاں والا توں ایں۔ آودے ہتھاں نال پھڑا، بختاں والے ہتھاں نال۔ چلو آ جاؤ مڑا، آ جا بھائی۔ شاباش، شاباش، شاباش۔ او جگا، او جگا، او جگا، او جگا۔ سردی وچ اس طرح ٹریے نا تے طبیعت واہوا راہندی، ٹھنڈ توں بندہ بچیا رہندا اے۔ ہاں، ہن میری رن والا جیہڑا رولا نا، اوہ تاں وچے اوہ مکدا نہیں پیا۔ میں جانا گھر جا کے۔